آ جا وی آ جا، گل سن لے میری اک۔ ہاں۔ کیش کنا کو آ کول؟ کیہا ای، لکھ 1.5 لکھ تے ہیگا ای آ یار انگلی۔ بڑا وا، 1.5 لکھ ای بڑا وا۔ بندے کداں دے آ؟ بندے بھیبے آ، اسیں اوہناں دا اگے وی کم کیتا وا۔ ایہہ نہ ہووے وی اوہ مینوں ایہی کہی جان وی آ 200 اتے دے۔ نہیں نہیں، ایداں دے بندے نہیں ہیگے۔ ہاں۔ بندے بھیبے آ۔ پر ایہہ آ، ہاں، کہ کیش سوچ سمجھ کے دینا جیہنوں دینا وا۔ اچھا۔ توں کیش دے وچوں نا 900 والی کاپی گھٹ ای شو کریں، اوہ ایداں دے ہے نہیں۔ اچھا۔ ہاں۔ اوہ گجراں دے فنکشن دے ویلے کی ہویا سی؟ اودوں کیہڑا تیرے نال ماڑی تاں نہیں اوہناں نے کیتی یار سی؟ سارے ای اتھرے منڈے سی، اسیں اوہ ڈردیاں نہیں، میں وی نہیں گل کیتی کوئی۔ وچ وچالے ایداں دے ہوندے آ، تے بندے ای بڑے شریف وا، بھیبے بندے آ۔ اچھا جی۔ ہاں۔ کوئی روٹی روٹی کوئی جاندیاں کوئی برکی کھوا دے یار، بھکھ لگی اے۔ جاندے ای آپاں کم کرنا وا، روٹی بعد چ کھاواں گے۔ او یار، توں جاندیاں پلیٹ اک لے دے، کی ہو چلا وا؟ توں فکر نہ کر۔ ہاں۔ تیرا کیش اوتھے بارش وانگوں لگنا وا۔ اللہ دے اللہ یار، بندے بھیبے ہون۔ یار، اوہناں دا بارش نہ پے جے، سارا کیش ای گل جے وچ۔ او پھٹے منہ، کیسا چھکو ورگا منہ آ، اسیں اوہناں دا کم کیتا وا۔ تینوں میں ماڑی جگہ تے لے چلاں واں۔ او بڑے کونڈی ورگے نین نقش آ تیرے، گل نوں سمجھیا وی کر۔ اوئے آ جا، لک دے وچ وڈا فوڑا نکلیا ہوندا، تینوں میں دیکھ کے کم کداں دا کرا۔ او چل جا، درخت نوں اولی لگی ہوندی اے۔ اوئے آ جا اوئے، بڑے کونڈے تے نین نقش لگے ہوندے، کم دیکھیں تیرا کیش ایداں چلنا اوتھے۔ چلنا کی گل؟ تیرے ساہ نہیں آؤنا تینوں پیسے ونڈدے نوں۔ چلو، اللہ خیر ویکھی جاؤ۔ آ جاؤ، آ جاؤ یار، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ گئے بھائی۔ السلام علیکم وی راجیا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ بہت سفر کرایا ایمان نال توں۔ او میں پتہ کی، میں تینوں اس لئی کہیا سی ایدھروں دی آئیں، ایدھر اج پانی لگا۔ تے میں اس لئی کہیا سی ذرا وچوں دی آ جائیں گا تے صحیح رہو گا۔ تے راجا توں آہ کی کیتا یار، اسیں تینوں نہ نہیں کر سکے، پر آہ ماڑی گل آ، میں سارا بندے ناراض کیتے۔ اوئے، خوشیاں دے ویلے دے اتے نہ والی گل کری دی نہیں ہوندی۔ کداں بھا جی؟ ہاں جی، ٹھیک ٹھاک جناب۔ ٹھیک ہو؟ کی راجا، مینوں پتہ میں 17 بندے ناراض کر کے آیا پچھوں۔ او یار، توں کلے نوں مینوں سد لیا یار۔ جدوں میرا تعلق جی توں بھرا جی تینوں کہیا، وی پاسے تینوں جی سدیا، تے فیر توں ای چاہیدا یار۔ پتہ کی، اوہ اپنے کول بہتا خرچہ نہیں سی نا ہیگا نا سارے تیری پارٹی نوں دین لئی۔ او ویرے، اوہ تے تیری گل صحیح آ، پر ٹیم توں بغیر جائی دا نہیں اسیں، تے میں نا چوری نکلیا بندیاں توں۔ اوہ تے کوئی گل نہیں آ، کیشیئر آ نا۔ کیش اپنے کول لے کے آیا۔ ٹینشن نہیں لینی بھا، ایداں ای لگو گا وی تینوں رج کرا دیاں گے اک واری۔ 500 والی کاپی وی ہے، 50 والی وی ہے، 20 والی وی ہے، 10 والی وی ہیگی اے۔ اردو والی ہیگی؟ اردو والی، اچھا۔ توں الف بے چیتے کرنی یار، کداں دی اچھا، گل کر؟ پیسے نوں کاپیاں کہن ہاں ڈیا۔ تے ہور۔ ہور ویرے، میں کدوں تینوں کہن ڈیا وی توں نہیں، اوہ میں کہیا بیگ وی اودوں دا پھڑیا، میں کہیا خورے ٹیوشن تے آیا توں۔ اچھا۔ نہیں تے ہن اوہ کی، کنی کو دیر وا ہلے؟ دیر کاہدی آ؟ اگلے اڈیکن ڈئے آ، 2 وجے the time سی برات دا، میں تاں تینوں اڈیکن ڈیا، توں بس چلیے۔ میری وجہ توں لیٹ ہویا، دیکھ لے 2 وجے the time سی اوہناں دا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ نا راجا۔ ہاں؟ کوئی پروہنے پروہنے نہیں نظر آؤن ڈئے، کوئی ویاہ والا گھر نہیں لگن ڈیا۔ او یار، اج کل شریکا سد لو، ہیں؟ او ماما، چاچا، تایا، او ایہہ گل توں رس جاندے وی مینوں پٹ دی بوٹی نہیں ملی۔ من منوتیاں بہت کرن لگ پئے آ۔ من منوتیاں بہت آ، جان لگے فیر علیحدہ ایہناں نوں بنھ کے دیو ٹبر واسطے روٹی۔ تے تہاڈے خاندان چ وی ایداں ہوندا؟ ایداں ای آ ہر خاندان چ۔ آ صرف تہاڈے خاندان چ نہیں، تیرے خاندان چ نہیں ایداں وی تیرا ای منہ کالا ہویا اے۔ ایہہ بتھیرے لوک آ جیہڑے منہ کالا کرا لیندے ایہو جیہی گل۔ اندر سارے منہ کالے والے جیہڑا باہر نہیں نکلن ڈئے۔ نہیں، اوہ میں گل کردا وی آپاں ویاہنا تاں اپنا آپ جانا سی۔ تے کتھے آ بھرا بھرو تیرے، کوئی بھین بھرا، کوئی شگن شگن؟ ککھ نہیں، کسے نوں سدیا ای نہیں آپاں کسے نوں۔ تھوڑا جیہا فیر وجا کے رولا پا لواں۔ وجا لا، توں شگن والا گھر آ تے۔ اوہ وجائیں اوہ جنج ٹر پئی واجیاں نال تے میں لڈیاں پا۔ ہاں، واہ، واہ، وجا، وجا۔ ہاں۔ ودھائی تے پہلی لے لا، بعد چ وجا لئیں۔ اوہ اندر نہاؤن دھون ڈئے ہونے آ، ہن ایتھے سانوں ایہناں نے ایتھے بٹھاؤنا، اندر لے جانا تینوں، دبا دبا آہ کم شروع ہو جانا۔ ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ ہاں، واہ، واہ، واہ۔ میں کہندا میں کلا ای آں، پر 17 تے بھاری آں۔ آپاں جانا ایتھوں نال دے پنڈ تے۔ تینوں پتہ نال دا پنڈ کیہڑا دور آ؟ اچھا۔ آہ 10 تک کلومیٹر آ۔ اوتھے جا کے پتہ لگ جاوے اک واری بھئی املی بینڈ والا آیا۔ لے۔ بس۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ ڈنڈ ایداں دی پا دینی آ بھئی پنڈ والے کہن وی ایہہ ایداں دا ویاہ آپاں نہیں ویکھیا۔ نہیں تے اسیں کاہتے جانا؟ ہاں؟ اسیں کاہتے جانا؟ یار، جے تینوں سد لیا تے کھڑوں گا وی نا۔ تے فیر کچھ رولا نہیں رپا نہیں نظر آؤن ڈیا کوئی۔ چلو بھین بھرا ای نظر آ۔ کتھے بھاجی؟ دو میرے بھرا، اک سکھر رہندا، اچھا۔ اک ڈجکوٹ رہندا۔ اچھا۔ دوویں ایہہ کہندے، تینوں پتہ ایہہ بھرا بھرا نہیں رہندے، خون آ پت کپت ہو جاندے آ۔ بھائی، بھرا بھرا سفید ہو گئے آ۔ تھوڑیاں جیہیاں کاپیاں کوپیاں لوا دیو نا، سانوں وی پتہ ہووے جی۔ بھائی، تیرا رج کرا داں گے۔ توں فکر نہ کر۔ توں کاپیاں، تینوں دیر لگنی دین لگے، تیرے لگے نوٹ انج آؤنے جیویں ہوندا۔ لوکی 90 والی کاپی دیندے آ۔ ہاں۔ میں بھاجی 95 والی بنائی اے، 5 گھٹ آ، صرف 50 روپے گھٹ۔ مولا تیری خیر کرے، آہ تے توں چنگا کیتا یار۔ دسنا اچھی گل آ پہلے۔ آ میتھوں وڈا، اوہنوں میں دسیا بئی ویاہ آ گھر۔ اچھا۔ اکھے گڈی گھل مینوں ایتھوں کوئی لے کے جاوے۔ پر میں کہیا توں نواب آ، تینوں گڈی گھلیے لین واسطے۔ اوہنوں تاں چاہیدا 2 دن پہلوں ای آ جانا۔ بڈھیاں مگر لگے آ، ہور گل کی آ؟ گھرو گھری ایہی حال آ۔ آ بڈھیاں، میں کہیا توں رہ گھر، تے نہیں آیا۔ اچھا۔ اس توں چھوٹا جیہڑا، ہاں۔ ہاں، اوہنوں میں ٹیلی فون راتیں کیتا، میں کہیا تسیں آئے نہیں، 4 دن تینوں میں پہلے کہیا سی، پہلے آ جائیں ویاہ توں۔ ڈھولکی بندہ گھر چ رکھ لیندا وا۔ اکھے میں سلامی کوئی نہیں پاؤنی، میں آ جانا۔ میں کہیا جدوں توں سلامی نہیں پاؤنی، توں رہ اپنے گھر ای۔ اوہ وی نہیں آیا؟ اوہ وی نہیں آیا۔ ہاں، ایداں ای مامیاں، پھپھیاں، چاچیاں، اوہ میں کہیا سارے اپنے گھراں چ بہوو، میں ویاہ لاں گا کلا ای۔ آپاں تنے ای آں بس۔ اوہ تے یار دیکھ، اک تے اک 11، تے آہ نال رل گیا، 111 ہو گئے آپاں۔ نہیں، ایداں تاں بندہ برا لگدا بئی تھری ایڈیٹ وی آؤن جان ڈئے آ۔ اوئے یار، توں رونق لا دینی، پنڈ اکٹھا ہو جانا، برات نال برات رل جانی، ایتھے کوئی پتا لگنا؟ توں کوئی یار دوست تاں سد لے، رشتے داراں نوں دفع مار۔ بتھیرے، بتھیرے۔ بھاویں کوئی 10-20 ہزار the cash لواؤ تسیں فی الحال۔ اوئے یار، ایتھوں میرے کوئی 20-25 یار ہیگے آ، آہ اڈا نہیں ویگن والا۔ آہو، آہو۔ میں کہیا بئی ایتھے بیٹھو تسیں، ایتھوں تہانوں نال لینے، آپاں ایتھوں نکلنا برات لے کے، ہاں جی۔ راہ چ اوہناں نوں لے لینے۔ نہیں تے راجا توں سڑیا وا، سارے باہر باہر ای کڈھے آ، ایتھوں ساڈے نال کوئی نہیں ٹروگا۔ یار ویکھ نا، او بھائی پیسے لگدے ایتھے، بلاواں آ کے منجیاں ڈاہ لین، مڑ کے مینوں آہ دیو، آہ دیو، کتھے پورے کرنے؟ میں کہیا اپنے اپنے گھراں چ رہوو، میں فون کروں گا تے اکٹھے ہو جائیے، راہ چ لے لاں گے۔ اوہ تے ویاہ والے گھر دے وچ ایہہ کم ہونے چاہیدے آ۔ توں کداں دا بے رونقا جیہا ویاہ کرن ڈیا وا، نہ کوئی چند، نہ کوئی پرند۔ خوشیاں the time ہوندا وا، سارے جی۔ ایہہ روز روز ہوندے ویاہ؟ او یار، تیرے پیسے وی لگ جانے آ، ساریاں کاپیاں تیریاں لگ جانیاں، تیرا we function بن جانا۔ تہانوں تاں اپنے فنکشن ہونا چاہیدا۔ ہن میں تیرا کر کے پیریں پے جاواں وڈے بھراواں تے۔ چل توں اوہ ماں تے بیگم اپنی تاں بلا، اوہ نال بچے بُچے تے تورن اوہ۔ ہیلو۔ نہیں، نہیں۔ ایہناں نوں 50 ہزار روپے پھڑ، کوئی کھلے پیسے دے دئیے، سانوں پتا ہوئے گا۔ اوہ پیسے والوں نہیں ماڑے ہیگے، اسیں کئی دفعہ ایہناں دا کم کیتا وا۔ او یار، تیرے نام ای تیرے پیسے لگے نا، میں تیرے پیسے، میں تینوں ڈکیتی کرا دیاں گا، تیرے پیسے لوا دیاں گا سارے۔ نہیں توں راجا بچے بُچے تاں بلا، چلو رونق میلہ شروع ہوئیے، بھورا وجاواں۔ رونق میلہ، رونق میلہ بس۔ آہ جیہڑا ماما میرا، ہاں جی۔ میں ایہنوں کہیا بئی توں تاں ٹائم نال پہنچ۔ ہیں، جیہدا ویاہ توں اوہنوں کھاریوں لاہنا۔ آہ وی اوہ ٹائم نال ہوندا، گھر دے وچ سیانا بندہ چاہیدا ہوندا وا۔ آہ گل آ، اللہ تہاڈا منہ سفید کرے۔ میں اوہنوں اینا کہیا، اگوں مینوں کہندا بئی مینوں نا سونے دی چھاپ پا۔ او میں کہیا توں رہ گھر ای اپنے، تینوں سونے دی چھاپ پاواں، ہیں؟ میرے ٹوٹل ویاہ آخر میں کداں کراں، بھگتان کرنا۔ آہو، تے خرچے وی تاں ہن۔ ماڑی جیہی نا، آہ میرا بھائی نا، ایہنوں گزارش آ، جے تینوں میں کہواں میرا ماما بن جاویں نال نال توں، تینوں کوئی ایتھے اعتراض تے نہیں نا؟ نہیں، اعتراض کاہدا یار، اسیں تیرے ویر وی آں، مامے وی آں۔ ہاں۔ دوست آں تیرے۔ بس۔ سانوں کاہدا اعتراض آ؟ بس کم شروع کرا، پیسے لوا یار کتے۔ اوہ وی نہیں آیا؟ ہاں؟ اوہ وی نہ آوے، ایہہ ویلے یاد رہ جانے آ۔ نہیں، نہیں، وقت تاں فیر یاد رہندا، توں وی نہ کسے خوشی تے جائیں اوہناں دے۔ نہ، کتے وی نہ۔ تیرا بندا وی نہیں ہیگا جانا۔ ایہناں دے ویکھیے، اوہ ایہہ رہن دے وچ ای پورے ہی ہونے۔ یار، پتا کی آ، کوئی تھوڑا بہتا تاں ہونا چاہیدا، کوئی گھر دے تاں باہر بلا، کوئی اوہناں نوں پتا لگے اسیں بیٹھے آں۔ آپاں انج کردے نا۔ اچھا۔ پہلے تے ایہہ توں ماما بننا۔ میں بن گیا سمجھو۔ تے ایہہ آ ماما بن کے تینوں کھاریوں لاہنا منڈے نوں، ہیں؟ تے سہرا لاؤنا اوہدے۔ تے اوہدے سہرا لا۔ سہرا لائی جے تے میں وجائی جاؤں گا، پیسے تاں بعد چ کر لاں گے آپاں، گھر والی گل ای آ۔ ہاں۔ ویسے آپس دی گل آ۔ ہاں۔ جنی بھائی ہوناں نے سانوں عزت دے دتی نا، اینی سانوں گھروں وی نہیں ملی کدی۔ لے پھڑ ماما، اٹھ تے آپاں نا جا وی کم نال ای کریا۔ کھاریوں لاہیے جوان نوں۔ کیش ایتھے رکھ دے، کیش کتے نہیں جاندا تیرا۔ رکھ لا توں۔ آہ لے پھڑ۔ ایتھے پنڈ دے بندے پتا نہیں کداں دے۔ ایہہ آ پھڑ، جوان نوں آپاں کھاریوں لاہیے تے برات نا لے کے تے ٹریے بس، اگے راہ چ جی انتظار کرن دے۔ آ جا میرے نال، ہیں، آ جا۔ راجا، میری وی لوڑ آ نال؟ نہیں، نہیں، کوئی نہیں، کوئی نہیں، تیری تاں لوڑ آ۔ ہاں، ایہہ سہرا آ دے۔ ایہہ نویں ماڈل the سہرا آ گیا۔ بس جوان آ نا، ذرا تگڑا وا تے آپاں اوہدے حساب نال ذرا لمبا بنوایا سہرا، ہیں۔ ٹھیک ہے جی۔ آ جا، آ جا میرے نال، آپاں جوان نوں کھاریوں لاہیے تے ترن والی گل کریے۔ اج کل ایداں چل پیا ویسے۔ ہاں، ہاں۔ ہاں۔ تے راہ دے وچ ہاں جی۔ پتا لگے لنگھدیاں بھئی جوان دی برات جان ڈئی۔ توں دیکھ۔ ہاں۔ واہ۔ بنھ، بنھ فیر آ سہرا بنھ اوہدے۔ لو۔ ایہہ ایتھے آ کے تے بنھ سہرا۔ چل اگے ہو، چل آ۔ آ جا، آ جا، بنھ نا سہرا۔ او کی ہویا؟ سہرا بنھ بھئی ٹائم نال برات لے کے چلیے یار توں۔ سہرا بنھ، آ ویکھ۔ ایہہ آ ہار پاؤنے آپاں، ہار پا اوہدے۔ پھڑ نا۔ آ یار کہہ ایہنوں، ماما بنیا وا، ہن وی چپ کر کے کھلو گیا بھئی اوہنوں کھاریوں تے لاہ، پا اوہدے ہار۔ راجا۔ ہاں؟ ایہدے بنھنا سہرا؟ ہاں، اوہ ایہدے ای بنھنا، بھائی دی برات لے کے جانی۔ ایہدی برات کی گھماراں دے گھر لے جانی توں؟ او یار ماما۔ ماما۔ او توں تاں وجا، کوئی شگن تاں لگے۔ ایہدا کی وجاؤنا یار؟ ایہدا کی آ؟ مینوں ایہہ پہلے دس آ کی آ؟ پھٹے مونہہ تیرا، تینوں ایہی عقل ہے نہیں کہ توں کھوتے لئی باجے والے سد لئے آ۔ تیرا ہونا ہی نہیں چاہیدا رشتے دار کوئی۔ جاندار نہیں، جاندار نہیں۔ جاندار نہیں۔ اچھا، جیہڑا جاندار ہوندا تے اوتھے باجے وجاؤن لگ پیندے آ، ہیں؟ ایہدا ویاہ نہیں ہو سکدا؟ اوئے، میرے کول سر بڑا پڑوا لئیے، ایتھے وجاؤنا سی باجا۔ او یار، 3 مہینے دی گل آ، آہ نال دے پنڈوں نا میں پٹھے پا کے ریڑھی تے لیاؤنا سی۔ ایہہ ہر واری جدوں میں ویکھنا اوتھے رک جانا، میں ککاں مارنیاں، لتاں مارنیاں، نہیں سی تردا۔ میں کہنا تردا کیوں نہیں؟ جدوں میں تک ماردا سی نا وی اوتھے اک ریڑھی کھلوتی سی اوس پنڈ والے دی، اوہدے کول سی کھوتی، ایہہ اوہنوں ویکھدا سی، کھلو جاندا سی۔ میں 3 مہینے نوٹ کیتا، مڑ کے جا کے پرسوں نال گل کیتی کہ یار کھوتا تیرے ول ویاہ دئیے۔ اوہناں نے مٹھائی مٹھوئی، مونہہ مٹھا کرایا ایہدا وی، میرا وی، ہیں، تے اپنی گل پکی ہو گئی آ۔ 3 وجے دی برات آ تے آپاں بن بن بن، فیر لیٹ ہون ڈئے، بن بن۔ اوئے۔ میں تیرے چھڈی نا، تینوں لگ لو جانی آ۔ جے تیری اوتھے گل بات ہو گئی سی، توں مینوں کاہتوں کہہ تا؟ کسے ہور نوں کہہ دینا سی، ڈھول والے نوں کہہ دینا۔ یار۔ میرا ماما بن توں۔ اوئے آ سہرا تے پا دے، گل یار۔ ایڈا کتے تہاڈے خاندان دا لوتا بیٹا کتے۔ او ماما بن، ارے آ میری گل سن، سیانے ہتھیں گل سن۔ توں وی ماما بن، ڈین نہ بن۔ بلکہ انسان بن، میں تاں کہنا۔ دس، انسان، ایہدے چ انسانیت ہے نہیں، انسان۔ توں سدیا کس کم لئی سی؟ اگوں کراؤن توں کیڑے آ۔ آپاں ایتھوں ٹرنا اے، سائیکل میرے کول آ، اگے بہہ جانا میں، پچھے بہہ جانا اوہنے، توں چلاؤنا اے۔ آپاں نال نال کھوتا کھچی جانا، تینوں وانگاں پھڑا دینیاں، گل ختم۔ میرے کول نا توں مار کھانی، صرف تیرے لئی ایہہ آ، باقی بہتی گل آ، اورے کر۔ او دو واری ماما کہیے نا، فیر ماما بندا۔ پا، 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 لائی نوں کھا رہے۔ اوئے۔ او چل، چل، پا، پا، کوئی نہیں، او برات the time. او کوئی ہدایت دی مثال دے دے اوئے۔ چل، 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 پا دے، پا دے، پا دے، پا دے۔ ہاں، وجا، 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 توں وجا۔ او وجا یار، پیسے نہیں لینے، توں وجا۔ ہاں، وجا، وجا۔ ہاں۔ واہ، واہ۔ آہ وی بنھ، آہ وی بنھ نا، پھڑ، بنھ، بنھ، بنھ۔ جدوں توں مونہوں کہہ تا میں ماما، تے اگوں ملنی وی توں کرنی اے۔ ملنی ایہدی۔ ہاں، ایہدی ملنی توں ہی کرنی اے۔ کسے نے چوکر دینا، کسے نے دانا، کسے نے توڑی، کسے نے ونڈا۔ ہاں، لوسن۔ واہ، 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 وجا ایتھے۔ آ ایہدا دے۔ اوئے، توں وی رک جا۔ سوٹی پھڑا رے۔ پیسے پھڑے۔ او تیری موج لگ جانی، چوکر تیرے کم دا، توڑی تیرے کم دی، ونڈا تیرے کم دا، توں ہور کی منگنا توں جگ توں؟ میں کہندا گل اوہ کر جیہڑی بندی، راجا۔ آ تے بنھ لے یار، اوہ ملنی تے پوری اپنا کی کہندے کھوڑے توں تے لاہ منڈے نوں، چل آ پھڑ۔ بنھ۔ منڈے والی گل کر ہی نہ۔ او بنھ دے ماما بنیا تے یار کیہڑی، وجا، وجا، ہاں، وجا، وجا۔ آہا۔ بنھ دے، بنھ دے، بنھ دے، بنھ دے۔ کڈا سوہنا لگ رہیا یار۔ بنھ دے، بنھ دے، بنھ دے، بنھ دے۔ ہاں، ہاں، جیندا رہ۔ لے، آ ماما کتے آ کے حق ادا کر دیندا۔ کیا بات۔ اج تیرے سر تے سہرا تے نہ آؤندا۔ آ ویکھ، توں جیہڑا حق ادا کر دتا، دیکھ ہاں۔ پیار دے، پیار دے اوہدے سر تے۔ او جوائی اے میرا وی، اوہنوں میں پیار دیواں۔ جدوں ماما بنیا تے پیار دے، او ویکھ۔ اوئے ماما توں بن جا اوئے۔ کیش تاں گل غلط کری جانا۔ کیش وی لے، خالی کھوتا ہی دکھائی جان۔ دے، دے، کیش دے یار، دے۔ آہ کاپی دے۔ بند کر، کھولیں نہ بیگ میرا، اورے پھڑا مینوں۔ آ بیگ نہ کھولیں۔ ایدھر ویکھ، میری گل سن۔ اوئے چھڈ ایہنوں۔ اوئے سائیکل توں چلاؤنا، اگے میں بہنا، پچھے ایہنے بہنا، ایہنے وجائی جانا، تیرا کم آ اگے بیٹھا، سائیکل چلا، میں پھڑ کے ایہدی رسی پھڑی رکھنی۔ منڈا ٹری جا رہیا، نال توں ٹری جا رہیا۔ گھر توں ٹھیک 1 کلومیٹر پچھے اتراں گے۔ تہاڈیاں تاں موجاں لگ گئیاں یار، رشتے دار وی بن گئے، ہیں، براتی وی بن گئے۔ آ چاچا میرا، میں اوہنوں کہیا، چاچا توں تاں پہنچ موقع تے۔ ہاں۔ ہے وی جدوں برات the time ہویا۔ موقع تے لاش پئی تہاڈے، ہیں، دفناؤن لگے کسے نوں۔ کہندا میں نا چھوٹا گوشت کھانا۔ کیہنے کہیا؟ میں کہیا تینوں چھوٹا گوشت دواں، میرا ویاہ اوہدے چ بھک جانا۔ چاچا بن جا یار، 5 منٹ لئی توں۔ او چل اوئے۔ چاچا ویکھ لا، آہ دیکھ۔ ٹھیک نہیں ہیگا۔ آہ دیکھ یار، چاچا بن کے، او ایہدا سگا بھرا، او اگے ہو جا یار، چاچا بن، اگے ہو جا، کوئی نہیں۔ بن جا چاچا، ماما وی بنا لیا اوہنے۔ چل میں وجاؤنا۔ اوہدی نسل، او کھلو جا، ایہہ وی توں وجاؤنا۔ اوہدی نسل ودھن لگی، وجا پا۔ دیکھ، ماما وی مل گیا اوہناں نوں، چاچا وی مل گیا۔ ہور کی لینا ایہناں نے جگ توں؟ لے، او رسے تے رسے رہن، گھر رہن۔ ایداں دا ماما، ایداں دی رشتے داری لبھنی آ ایہنوں؟ واہ واہ، آہ بھرا ای اوہدا چھوٹا، آہ وڈے دا ویاہ ای۔ ایہہ ہن تہاڈے ناویں ای آ سارا۔ وجا ایتھے، وجا وی، وجا، وجا، وجا میرا ویر، وجا، وجا یار، وجا۔ جد تیرا خاندان تینوں مونہہ ہی نہیں لاؤندا سی تے کم کتھوں شروع کیتا؟ وجا، وجا، وجا۔ چل آ ماما، لڈی پائیے ماڑی جیہی۔ او کھلو، او ماما، لڈی تے پا۔ بند کر۔ ایڈی لڈی چڑھی تہانوں۔ قسمت نے ایہہ دن دکھایا۔ قسمت نے دکھایا تینوں ایڈا دن۔ مینوں نہیں سی پتا وی تیرے رشتے دار موقع تے بن جانے آ۔ ماما وی لبھ گیا تینوں، چاچا وی لبھ گیا۔ رو ہی لے، اک واری رو ہی لے۔ او رو لے، اک واری رو لے۔ توں جیہڑے ویلے تے آ کے اوہدے سر تے ہتھ رکھیا نا، ایتھے رشتے داری دا پتا لگدا۔ ماما بنیا، رشتے تے بنیا، لے۔ ایہنے بھلنا مردے دم تک، توں چاچا بنیا۔ اوئے میں تیری نس سوٹی دے دینی، چاچے دے کجھ لگدے آ۔ اپنے ہتھیں توں چھوٹے نوں ہار نہیں پائے نا۔ میں تینوں پائے، میں اوہنوں پائے نہیں، میں تینوں کھوتا سمجھدا۔ توں چاچا بن گیا۔ نہیں، میں تیرا چاچا، اوہدا نہیں۔ بن گیا۔ چلو بھرا دا سائیکل جیہڑا چلاؤنا، توں چلاؤنا نا۔ سائیکل کاہدا، میں اوتھے خود آیا۔ توں سائیکل چلاؤنا تے جمپ توں ذرا خیال کریں، آپاں منڈے نوں نال۔ آپریشن ہویا تیرا وی تے آرام نال چلاواں؟ بس، پیار دے ایہنوں، پیار دے، چلو پیار دے۔ پیار دے، پیار دے، کیہڑا جپھیاں پا پا کے ٹرین چ بٹھاؤن لگا اوہنوں، اداسیاں پئیاں، اوہنوں پیار دئیے۔ اوئے ہوئے ہوئے، بھئی ایہدا جنا رشتہ سی، جنے رشتے دار سی، رسے پئے نا، لے رسے رہوو۔ او رسے رہوو تسیں وی۔ آ ماما وی لبھ گیا سانوں، چاچا وی لبھ گیا، رسے رہوو۔ اوئے، رسے رہوو۔ رسے رہ۔ او دُر پھٹے منہ، تیری ویاہ کراں۔ رسے رہوو۔ پیار دے آ، کڈا سوہنا۔ پیار دے تے سٹ لگی آ۔ آ میرا موبائل، اک منٹ۔ نال ہو ذرا۔ او کتھے لین دا املی؟ اوئے نال ہو، یادگار تصویر آ، بیٹھک چ لاؤں گا۔ اگے ہو چاچا۔ کرو، کھلو جا بھائی، یادگار ساڈا وڈیرا۔ اگے ہووو، اگے ہووو ذرا۔ لے۔ آہا ہا، ہسو ماڑے، سمائل کرو۔ آہا ہا، وجا ایتھے وجا۔ او کی وجاؤنا وا، میرا دل کردا میں تینوں وجاؤن لگ پواں۔ وجا، وجا، وجا۔ کدی کھوتے دے وی ساز وجے آ۔ وجا، وجا، وجا۔ ہتھ مار لا۔ چل جا، چپ کر، بند کر۔ ماما ماڑی لڈی پا لا۔ آ وجا، وجا۔ چلو بھئی، چھڈ۔ اے چھڈ، لڈی پا لینے گل۔ پا، پا۔ ہاں۔ واہ واہ، جیندا رہ۔ بول، لڈی بند کر بس۔ کدوں جانا او بھائی، تیرے کھوتے نوں کینسر وا، کدوں روئی جان ڈیا۔ او یار، ہن رشتے دار لبھ گئے۔ میں تے کہیا سی پتا نہیں کلے نوں لجانا پینا، لیکن دیکھ، ماما بن کدوں نال سارے جاندے، کلا ہی جاندا بندہ۔ میں تیرا احسان نہیں بھل سکدا، توں جداں ماما بن کے اوہدے سر تے ہتھ رکھیا، توں جداں چاچا بن کے۔ میں تیری گندی سوچ نہیں بھل سکدا، توں سانوں کھوتے دے رشتے دار بناؤن ڈیا وا، سانوں کی سوچن گے لوکی؟ بس مکلاوے تے وی تسیں نال جانا۔ مکلاوا ایہدا ہوندا ہی نہیں اے، مکلاوے تے مٹی آؤنی نال۔ مکلاوے تے توں جانا اگے ہو کے، تینوں ٹوکری۔ میں کیوں جانا بھئی؟ کی گل، میرا دوہتا وا؟ ایہنوں ہن اپنے سینے لا کے رکھنا توں۔ ایہہ میں ہوواں ایتھے دنیا تے نہ ہوواں، تیرا کم آ ایہدی روٹی پانی دا خیال رکھنا بس۔ سینے نال، ایہہ بیمار آ وی ایہنوں میں سینے نال لا رکھاں وی ایہدا ڈاکٹراں نے جواب دے دتا۔ اوئے کڑی اینی سگھڑ آ، یقین کر۔ اوئے، اوئے، ہدایت والی گل کر، ہدایت والی گل، کھوتا وا اوہ، اوہ اگے کھوتا وا۔ کڑی سدھی جاندی، پیلیاں چ پٹھے لداؤندی آ تے سدھی گھر آؤندی، کدے اوہنوں ایدھر اودھر مڑدے نہیں ویکھیا۔ تیری ڈائریکشن تے لعنت آ بیٹا، تیری ڈائریکشن تے لعنت وا۔ بس ایہہ دیکھو، اج تسیں ماما بنے ہو، میں کہنا جگ تے تسیں سارے کھوتیاں دے مامے بنو۔ توں چاچا بنیا اج کھوتے دا، جگ تے میری دعا سارے کھوتیاں دا توں چاچا بنے۔ بس ترو، میں سائیکل لے کے آواں تے ٹریے آپاں، ہیں۔ میرا کم آ 100 سٹنا ایہدے اتوں، تیرا کم آ ماما بن کے 500 سٹنا ایہدے اتوں۔ بھاویں اوہ میں چک لاں گا 500، 100 توں چک لیا کریں، ہیں۔ اسیں کوئی سٹنا ہی نہیں، نہ توں کوئی سٹنا۔ او ایہنوں کتے جنگل چ سٹ، کتے نہر چ سٹ، چھری لا کے ایہنوں۔ بس، بس، تیرا کم آ۔ اوئے میرا کم صرف آہی وجاؤنا اے، میں ککھ نہیں کرنا ہیگا۔ اوتھے جا کے پنڈ جدوں پہنچ جانا، تیرا کم آ ایہدے اتے بہہ کے وجاؤنا۔ کیہدے اتے بہہ کے؟ ایہدے اتے بہہ کے۔ میں تیرے اتے بہہ کے وجاؤنا، میں ایہدے اتے بہہ کے نہیں وجاؤنا۔ بس، میرے نال بس، کھوتے نالوں سیانا تاں توں نکلیا۔ ایہدی لاش تے وجا لئیں ہن۔ او تھوڑا جیہا حیا نوں ہتھ مار لیا، اسیں جاندے چنگے لگدے آں، وچ واجے والے ہن، آلے دوالے کھوتے ہن، کڈا بندہ برا لگدا۔ اسیں جدوں سامنے جانا، اوتھے کڑی والیاں نے ساڈے تے پھل سٹنے کہ پھک سٹنی آ۔ او کوئی شرم حیا کر، ددھ پیائی دی رسم دے وچ مینوں دس کی چلو گا؟ کلے چلن گے کھوتے والے؟ ہے سہرا بندی دی جگہ تے ساز پاؤن گے سانوں، ملنی دی جگہ تے ایتھے کھیس نہیں دینا، کھوتے دا ساز دے دین گے ایہنوں۔ کوئی تاں حیا نوں ہتھ مار لے یار توں۔ توں ماما وا ایہدا، اک کم کر، ایہدے سرما وی توں پا دے یار۔ آ دیکھ تاں سہی اوہدی اکھ کڈی کڈی موٹی اکھ آ یار۔ ایہنوں سرما میں پاؤنا؟ توں پا دے، پا دے۔ کی گل اے، سویرے دی فلم ہیگی؟ اوئے توں ماما لگا اوہدا۔ اوئے توں وی کجھ لگدا کسے دا۔ میں کی لگا؟ میں تاں خرچہ کیتا یار۔ او خرچہ کیہڑا کیتا؟ توں کپڑیاں توں بغیر پت کھلاریا وا، تینوں تاں ایہی شرم ہے نہیں۔ اوہدا لباس تاں پورا کر، نہ اوہدے توں جراباں پائیاں، نہ بوٹ پائے اوہدے۔ لباس تے پتا چلے وی کڑی والیاں نے دہیج بنایا، کھرلی لئی آ جی، سنگل لیا وا۔ نہیں، اسیں کڑی والیاں نوں کہہ تا وی ایہدا فرنیچر بنیا ہویا، فرنیچر دی لوڑ نہیں ہیگی۔ کیوں؟ فرنیچر ایہدا ہیگا نا، دیکھ نا، ایہدی کھرلی وی ہیگی آ۔ ٹھیک آ، ایہہ جتھے بہندا، اوتھے کلا وی ہیگا لکڑ دا۔ تے ہور کی چاہیدا یار، کڑی والیاں نے کی لینا؟ ہور اک سنگل کہہ دینا سی، واگاں والا سیٹ کہہ دینا سی، ساز جیہنوں کہی دا۔ ہاں، ایہہ نہیں۔ بمبو کہہ دینا، لکڑ دا پچھے جیہڑی ریڑھی لگی ہوندی اے۔ ایہہ میں کہہ دینا اوہناں نوں، میں کہیا۔ اوئے ڈھیٹھیا۔ نہیں، نہیں، نہیں۔ مسہری والا کمرے دا ڈھارا سجا تا وا توں۔ ہیں؟ ڈھارا؟ آہ توں چاچا کاہدے لئی ہوندا یار؟ چاچا تیرے سوٹیاں مارن لئی ہوندا وا۔ اوئے آ برات توں واپس آ کے تیرا کم آ گھنٹہ لا کے اوہدی مسہری سجا دئیں یار، ایہہ کیہڑی گل آ؟ اوئے برات نہیں ہیگی، بے مراد آ، جو واپس ہونا گھٹم گھٹی ہوئے ہونا وا، سارے کھوتے دا کٹا سانوں پیا ہن۔ تہانوں دوواں نوں نا ایہنے کھریاں چک چک کے دواواں دینیاں وا۔ او تیرے مارے کھریاں، اوتھے ملنی the time آیا ہووے تے اگے کردا ہووے، ہاں، ہاں، ہاں۔ او تیرے کھرلیاں چ باجا ماریا۔ دُر پھٹے منہ تیرا۔ ایہدا مطلب ماما کہہ کے مکرن آں توں، رشتے داری ختم فیر۔ او یار، میں کچھ وی نہیں ہیگا بھائی یار۔ بن جا ایہدا شریکا، بن جا ایہدا شریکا۔ شریکا تیرا ہی بنیا ہویا، تیرا وڈا منڈا بڑا سکون نال کھڑا، چھوٹا اوہ اپنے کمرے چ وڑ گیا جا کے۔ یار دیکھ بھرا، تینوں محسوس نہیں ہوؤگا کہ بئی تیرا کوئی فنکشن دا گھٹا ہویا، تینوں اوتھے لاہ کے نا، توں ایہدے نال نال تریں۔ کیہدے نال؟ ایہدے کھوتے دے نال نال ہی ترنا توں۔ اوئے فٹے منہ، نال جاندے اسیں چنگے لگاں گے؟ مینوں ایہہ تاں دس پہلاں اگے کہ اسیں تھوڑا کو شور پاؤنا، نہیں تاں دس لتیاں مارن لگ پینیاں۔ یار جنج والے دی، اک برات والے دی، اوہ اک بینڈ والے دی ایہی خواہش ہوندی اے نا کہ مینوں لڑ دے نال نال ترن دیو۔ اوئے توں تر لئیں جنا ترنا یار۔ اوئے خواہش تیری لگن ڈئی مینوں، ایہہ پسریا منہ آ، سن لیا؟ جا، جا کے کم کر جا کے، چل جا۔ ٹائم ہون ڈیا وا۔ آہ دیکھو اوہدا بھرا تریا، ایہنوں کھول میرا ویر، کھول ایہنوں۔ چل ماما، آہ لے پھڑ واگ تے آہ پھڑ گھوڑی، آہ منڈے دی گھوڑی دی واگ پھڑ، اگے ہو، چل بھجا، بھجا، بھجا۔ پھڑے واگ تے ایہدے لڑے ناگ، میں تاں ایہی کہوں گا۔ چل ٹور ماما، ٹور، ٹور، ٹور۔ ٹور۔ اوہ نہیں ترن ڈیا، اوہ تیری اولاد وانگوں گندا ہو گیا، وی نہیں ترن ڈیا۔ جداں تیری اولاد نہیں نا تیرے کہنے چ، اوہ وی نہیں تیرے کہنے چ۔ جداں تیرے رشتے دار نہیں نا تینوں بلا کے راضی، اوہ وی نہیں تینوں بلا کے راضی۔ تے چاچا تیرے سگے مامے تے چلا گیا، تیرے سگے پھپھڑ تے چلا گیا، تیرے سگے بھین بھراواں تے چلا گیا۔ جلدی چل جا ایتھوں۔ آ پھڑ ایہنوں۔ تے چاچا، توں کہہ کے ویکھ لے ماڑا جیہا، اوہنے گل موڑنی اے یار۔ اوہ برات لیٹ ہون ڈئی اے یار، جان دے۔ ساڈی جان چھڈ۔ ایڈا دماغ خراب کیتا توں۔ اوئے برات، اوئے پیسے ہون گے۔ چل جا لعنتیا۔ او کھوتی والے ڈیکن دے یار۔ بچیاں نوں لے جا۔ او کھوتی والے ڈیکن دے، جان دے۔ کھوتی والا لعنتیا۔ او کھوتی والا وی توں، کھوتے والا وی توں آ۔ او چول بھورا ودھ لے لئیو یار، کیہڑی گل؟ او پراں چل جا، ستو پین والے کھوتے۔ او پھک کھان والیا نحشا۔ اوئے اوتھے کو تک چھڈ تے آ یار کھوتی۔ تیرا جنازہ وا ایہہ، تیری لاش وا؟ او شالا تینوں کسے دی آئی آوے، ساڈا فنکشن خراب کیتا ای توں لعنتیا۔ راجا، تینوں پوری نسل دا اسیں بچاؤن نہیں آؤنا، تینوں دس دتا ای۔ اللہ کرے ایس اولاد دا کر نہ سکے، ایہناں کھوتیاں نال ساری زندگی کردا رہویں توں۔ ایتھے دھپے سڑ جاویں توں۔ شالا تیرے رشتے دار تینوں منہ ہی نہ لاؤن، تینوں ہو جائے کوڑھ۔